میاں محمد بخش رحمت اللہ تعالی علیہ ایویں گال نہیں کی تھی. اگر ماں دی قدر پوچھنی وے نا تو جلو حضرت بایزید بستامی کو پوچھتے ہیں کہ اے بایزید بستامی، اللہ رب العالمین نے آپ کو بڑا اونچا مقام عطا فرمایا، اتنا بلند مقام عطا فرمایا. اے اللہ دے او کامل بندے ہن جڑے گناہگاریں کو ایک لمحے دے اندر توبہ بھی کروا چھڑیں دے ہن تے اللہ تبارک و تعالی دے رستے دو تے چلا بھی چھڑیں دے ہن. آپ دے علاقے بستان دے اندر نا جی ایک فاحشہ عورت آ گئی تے آپ تک خبر پہنچی بایزید بستامی رحمت اللہ علیہ تک کہ فاحشہ عورت نے آ کے سارے علاقے دے لوگاں دے ایمان کو برباد کرنا شروع کر دیتے، سارے علاقے دے نوجواناں کو برائی دے رستے تے لا دیتا. تے اللہ دا ولی ہوندا بھی وہ جڑا برائی کو روکن واسطے خود سامنے آ کھڑے. اولیاء دی ایک نشانی ہوندی ہے برائی دے سامنے ڈٹ کے کھڑ ویندے. بایزید بستامی رحمت اللہ علیہ مصلی چاہتا، اپنا مصلی چاہ کے وہی فاحشہ عورت دے دروازے تے بچھا دیتا. شام دا وقت ہویا، اون دے گاہکاں دے آمن دا ٹائم ہویا، لیکن اج نیک بندے دا چہرہ، چمکدا چہرہ، سنت رسول چہرے تے، دستار سر تے ہوئے، چٹی ڈاڑی والا بزرگ دروازے تے بیٹھا ہوئے. کون ہمت کر سکتا ہاں بزرگاں کو پار ون کے تے برائی والے رستے دو ویندے. اج شام ہو گئی لیکن کوئی گاہک اندر داخل نہ ہویا. اس عورت نے اپنی خادمہ کو بھیجا کہ ون کے پتہ کرو جی اج کیا مسئلہ ہے. اگے تا اس وقت تک متوالیاں دی لین ہوندی ہے، سارے دیوانے تے مستانے دا رش ہوندا ہا، اج کوئی بندہ نہیں آیا. خادمہ باہر آ کے رٹھا، دروازے تے ایک بزرگ بیٹھے، چمکدار چہرہ، چہرہ نورانی ہے تے مصلی وچھا کے اللہ اللہ دا ذکر بیٹھے کرن. جیڑا بھی شخص آمن لگ دے بزرگاں دے چہرے کو دیکھ کے واپس لگا ویندے. اس ون کے ساری کہانی سنا دیتی کہ تورے دروازے تے ایک نیک بندے دا پڑاؤ ہے، ایک اللہ والا بندہ آیا بیٹھے، اس واسطے تہاڈے گاہک تے تہاڈے دیوانے تے مستانے تہاڈے دروازے تو دیکھنا بھی گوارا نہیں کریں دے چونکہ اگو ایک بزرگ بیٹھے ہیں. تے عورت خود چل کے آ گئی، آ کے آدھی حضرت یہ تہاڈی جہت نہیں نا، یہ تو بھٹکے ہوئے لوگاں دا راہ ہے، تساں کتھاں آ گئے وے؟ بزرگاں فرمایا اساں بھی بھٹکے ان کو سیدھا راہ لاون آئے بیٹھے ہیں. عورت بول پئی آکھن لگی حضرت کیوں ساری روزی دے اوتے لت مرندے وے، مہربانی کرو اٹھ کے لگے ونجو. بزرگاں فرمایا جی اے دس ایک رات دی روزی کتنا ہے تیری، ایک رات کتنا کما گندی. اس عورت نے منہ منگی قیمت دسی، بزرگاں نے وہ قیمت ادا کر دیتی. تے آپ نے فرمایا اج دی رات ایک قیمت تے کو مل گئی، ہن جویں اساں آکھسوں تاں اوویں کرن دے تو پابند ہو سے نا جی. آکھن لگی جی اجی اگے میں تے پیسے واسطے سارا کچھ تھیندے، اج آپ نے قیمت دے دیتی ہے جویں تساں آکھسو اوویں کرے ساں. پر بزرگاں فرمایا اج کم کچھ بیا کرنے سے، اج معاملات کو ہٹ کے ہی کم تھی سی. کیا کم تھی سی جی؟ بزرگاں فرمایا سب تو پہلے غسل کرو، پاکیزہ لباس پاؤ تے بکل مار کے جس ویلے عورت سامنے آئی نا بزرگاں فرمایا اے بچھا پہ مصلی، چل کھڑی ہو کے تے اللہ دی بارگاہ دے اندر نماز شروع کر دے. یہ عورت ہے روزانہ لوگاں دے ایمان کو برباد کریں دی، اج اللہ والے دی نگاہ پہ تے خود مصلی تے ہی کھڑی ہے. اے ہوندن اللہ والے جڑے گناہگار لوگاں کو بھی چاہ کے اللہ تبارک و تعالی دی بارگاہ تے حضور صلی اللہ علیہ وسلم دا در دکھینن. تے جس ویلے عورت نے نیت کی تھی اللہ اکبر، قیام رکوع تے سجدے وچ گئی نا، پیچھے اللہ دے نیک بندے حضرت بایزید بستامی بھی سجدے وچ لگے گئے. دعاواں تے سارے اللہ کولوں منگدے نا جی. تے بزرگ نے دعا منگی یا رب العالمین تیری گناہگار بندی کو اہ تک گھن کے آمنا میرا کم ہا، اگو دل دی دنیا بدلنا مالک تیرا کم ہے. تے جس ویلے اس عورت نے سجدے سر رکھیا، زمانے دی فاحشہ عورت ہے تے جس ویلے سر چاہتے سی نا وقت دی ولیہ بن چکی ہے. 90 ولی آپ دی اولاد جو پیدا تھے. پیچھے کلندر لاہوری اقبال بھی آدھے بیٹھے ہیں کہ جو ہو ذوق یقین پیدا تو کٹ جاتی ہیں زنجیریں اور نگاہ مرد مومن سے بدل جاتی ہیں تقدیریں. تے بایزید بستامی کو لوگ کہیں پوچھا حضرت اتنا اونچا مقام کتوں نصیب تھے جو گناہگارے کو پلک جھپکن دے اندر تو اللہ تبارک و تعالی دا قرب عطا فرما دے دے. تے بایزید بستامی فرمایا میں 12 سال جنگلاں دی عبادت بھی کی تھی لیکن یہ مقام نہ ملا. میں جنگلاں دے اندر عبادت کر کر کے پتے کھا کھا کے بھی گزارا کیتا، یہ مقام نہ ملا. پیر بھی زخمی ہوئے، چہرے دے ہوتے بھی گرد و آلود جمی. 12 سال اپنی والدہ کو جدا رہ کے اجازت گھن کے گیا ہمیں، امی جان اجازت لیو میں جنگلاں دے اندر عبادت کر کے اللہ دی تلاش کراں، رب دا قرب حاصل کراں. بایزید بستامی فرمیندن ایک سردیاں دی سخت رات ہے، اپنے علاقے جو گزردا پیا ہمیں دل وچ خواہش پیدا تھی بایزید کہیں ماں دی خدمت بھی تو کرے ہاں نا. 12 سال ہو گئے ماں دی زیارت ہی نہیں کی تھی. اج دل چاہتا پیا ہا کہ ماں دی زیارت کراں. رات گہری ہے، سردیاں دی سخت رات ہے تے اماں جان بزرگ ہن. میں دروازے دے دستک دیندا رک گیا تے آواز آئیے میرے ضمیر دے وچوں بایزید
کہ نہیں ماں کو سکھ تریتا نہیں بھی 12 سال ہو گئے اجازت گھن کے گیا ہمیں خدمت کیتی نہیں بھی ہن ماں دی نیند تک خراب نہ کرنا اگر زیارت کرنی بھی دروازے تے بہ ماں جس ویلے کھڑی ہو سی اٹھ سی دروازہ کھلے سی پیچھے زیارت کر کے لگا ونی آپ فرمائیں ساری رات سردی دی اس سخت رات میں اپنی ماں دے دروازے تے بیٹھا رہ گیا تے جس ویلے تہجد دا ویلا تھا نا ماں نے وضو کیتا تے وضو دے پانی دا جس ویلے نالی دے وچوں گزر ہویا میں کو اندازہ ہویا کہ میری والدہ اٹھ کے تہجد دا وضو بھی کرن دی ہے قربان ونجو نہ ماواں دے اوتے تے ماما بھی تے پاکیزہ ہن نا جی جنہاں دے بزرگ جنہاں دے بیٹے اتنا پاکیزہ ہن انہاں دے والدین دا کردار بھی کمال دا ہے بہرحال او جس ویلے فجر دے وقت نا بایزید بستامی رحمت اللہ تعالی علیہ دی والدہ محترمہ وضو کرندے کھڑے ہن تے نالی دا پانی جس ویلے باہر آیا حضرت بایزید بستامی رحمت اللہ تعالی علیہ آپ نے دروازہ کھڑکایا تے ماں دے نال ملاقات ہوئی سحری دا وقت ہے ماں میں تہجد گزارے تے ماں نے جناب والا ہاتھ اٹھائی چاہ کے اللہ دی بارگاہ دعا منگی یا اللہ میرا بیٹا تیری تلاش دے اندر 12 سال تو جنگلاں دے اندر دھکے کھاندا ودے کیا مالک اجے تک میرے بیٹے کو قرب نہیں بھی دیتا بایزید بستامی فرمائیں 12 سال دی عبادت دے اندر جڑا قرب نہ ملیا ہا میری ماں نے ایک دفعہ ہاتھ چاہتے ہیں اللہ تبارک و تعالی نے اپنا قرب عطا فرما چھوڑے میں کہ سارے عبادتوں دی ضرورت ہے حج بھی کرو روزے بھی رکھو نماز بھی پڑھو لیکن گھر بیٹھے اپنے بزرگاں دے دعاواں گنن واسطے نا انہاں کو قدم چم کے بھی تو کو دعا گننی پوے نا تا قدم چمن دے اندر اپنی بے عزتی نہ سمجھی رب کعبہ دی قسم آقا مولا صلی اللہ علیہ وسلم دا فرمان ہے رضا اللہ فی رضا الوالد اگر تو چاہنے تیرا خدا تیرے کو راضی ہوئے حضور صلی اللہ علیہ وسلم نے فرمایا میں گارنٹی دینا پیا اپنے باپ کو راضی کرتا تیرا باپ تیرے کو راضی ہے تا گارنٹی ہی بھی تیرا خدا بھی تیرے کو راضی ہے اگر گھر بیٹھے والدین کو خدمت دی ضرورت ہوئے تے بیٹا ون کے جناب والا پیر دی چوکھر تے جھاڑو دیندہ بدا ہوئے خدا راضی نہیں ہونا گھر بیٹھے ہوئے والدین کو خدمت دی ضرورت ہوئے تے بیٹا ون کے جہادی تنظیموں دے اندر شامل تھی خدا راضی نہیں ہونا باپ کو تے ماں کو خدمت دی ضرورت ہوئے بیٹا تبلیغی گشت ودا کرندہ ہوئے رب کعبہ دی قسم خدا راضی نہیں ہونا وہ اقبال بہوں پہلے آگئے اپنے بھی خفا مجھ سے کہ بیگانے بھی ناخوش کہ میں زہر حلاحل کو کبھی کہہ نہ سکا کند بات وہی کہتا ہوں سمجھتا ہوں جسے حق نہ ابلہ مسجد ہوں نہ تہذیب کا فرزند حقیقت یہ ہے سارے ہی باتاں اگر قبول کرامنے میں نہیں تو اپنے والدین کو راضی کر اگر ماں تے پیو راضی ہے نا جنت در بھی کھول ویسن تے خدا بھی راضی تھی پوزیا تے بہرحال او میاں صاحب ایویں نہیں آگ گئے کہ ماما ٹھنڈیاں چھاواں تے اگلا جملہ میاں محمد بخش رحمت اللہ تعالی علیہ دا میاں صاحب کیا فرمایا جی بھائی بھائیاں دے درد ونڈاں دے بھائی بھائیاں دیاں باواں باپ سراں دے تاج محمد اتے ماواں ٹھنڈیاں چھاواں تے نہ کر بندیا میری نہ میری نہ تیری چار دناں دا اے دنیا میں لا تے پھر مٹی دی ڈھیری تے اے دنیا دن چار دہاڑے کی تو لے جانا یار بڑا لے کملی والا یارا جے تو جنت جانا میاں صاحب نے آخری شعر دے ہوتے میں ایک حدیث سنانا چاہنا آپ کو آپ دے اے مسکران دے چہرے آپ دے چہرے اللہ تا قیامت شاد و آباد رکھے اللہ تعالیٰ آپ کو روئے جانے دے خوشیاں عطا فرماوے تے اماں جان دی اللہ بخشش مغفرت فرماوے میاں صاحب فرمایا اے دنیا دن چار دہاڑے تو کی تھوں لے جانا کوئی سے چاہ کے کوئی ونجنے سارا کچھ تھو دے ہی تھیں رہ ونجنے جڑی شے نال ونجنی ہے نا تے جڑی شے نے تیرے واسطے جنت دے دروازے کھلواونے او میاں صاحب میاں محمد بخش رحمت اللہ علیہ چونکہ اللہ دے ولی ہن تے اولیاء سچی گال کرن
آپ فرمایا اگر چاہنے کہ اللہ تیرے واسطے جنت دے دروازے کھول دے وے تیری دنیا دی ہر نیکی قبول فرماوے تے آپ فرمایا اے دنیا دن 4 دہاڑے تو کی تھوں لے جانا یار بنا لے کملی والا جے تو جنت جانا اگر جنت دے ونجنے نا ود حضور صلی اللہ علیہ وسلم نال تعلق جوڑ کے رکھ سرکار دے نال وفا والا محبت دا رشتہ مضبوط کر کے رکھ حضور علیہ السلام دے نال وفا کر تے اقبال ہی میں نہیں آگ دے کہ کی محمد سے وفا تو نے تو ہم تیرے ہیں یہ جہاں چیز ہے کیا لوح و قلم تیرے ہیں